کدی آ کے تسیں جنوبی پنجاب دے وچ ایہہ صورتحال ویکھو تے یقین کرو روح کمب جاندی اے۔ ایسے ایسے مناظر میں ویکھے نیں کہ میں دس نہیں سکدا، میرے کول لفظ نہیں کہ میں تہانوں کیویں دساں کہ میں کیہڑا کیہڑا منظر ایتھے ویکھیا، جس طرح دی صورتحال۔ میری ٹیم نے میرا بڑا بھرپور ساتھ دتا اور اللہ پاک دی ذات نے تہاڈیاں دعاواں دے نال سانوں اس کم واسطے چنیا۔ اور جیہڑے ویکھن والے نیں، تہانوں ساریاں نوں آکھاں گا تہاڈے تعاون دا، اپریشیٹ کرن دا بہت شکریہ۔ بڑیاں تنظیماں، بڑیاں تحریکاں، بڑیاں پارٹیاں، بڑے لوک رفاہی کماں دے وچ، فلاحی کماں دے وچ کم کر رہے نیں، ورک کر رہے نیں۔ جنے وی لگے نیں اس اچھے کم دے وچ، خدا دی راہ دے وچ، میں ساریاں نوں اپریشیٹ کرنا۔ تہانوں ساریاں نوں میں بڑا سلام پیش کرنا، خراج تحسین پیش کرنا۔ بے شک تسیں فرداً فرداً انفرادی طور تے لگے ہو یا تسیں جماعت بن کے لگے ہو، اللہ پاک تہانوں کامیابیاں دیوے۔ اور میرے نال تسیں ویکھ رہے ہو کہ اس ٹائم جیہڑے دوست احباب نیں، ایدھر اک وار کیمرہ مارو، کیمرہ مارو روڈ ول۔ آہ دیکھو، دور تک روڈ دے اتے عوام ہی عوام اے، جنہاں دے وچ عورتاں نیں، ساڈیاں وڈیریاں، قابل احترام، عزت مآب ماواں، دادیاں، نانیاں، پھپھیاں، ماسیاں، ساڈیاں بھیناں۔ ایہہ دیکھ رہے ہو تسیں روڈ دے اتے، ایدھر روڈ دے اتے مارو، دور تک تہانوں خیمے نظر آؤن گے۔ اور دوسری سڑک دے سائیڈ تے ویکھو، پانی ہی پانی، جتھوں تک نگاہ جاندی اے، پانی ہی پانی نظر آؤندا پیا۔ اللہ پاک دی ذات سانوں اس عذاب دے وچوں کڈھے اور سانوں ساریاں نوں اس مصیبت دے وچوں، اس امتحان دے وچوں ساریاں نوں کڈھے۔ اور جو صورتحال اے، بڑی پریشان کن اے۔ جیہڑے وی ویکھن والے نیں، جنے وی لوک سانوں ویکھ رہے نیں، میں تہانوں ساریاں نوں آکھاں گا، میں چندہ نہیں منگدا، نہ میں کسے کولوں اپیل کرنا، نہ میں کسے کولوں ایہہ کہنا کہ تسیں مینوں دیو تے میں اگانہہ جا کے دیاں۔ نہیں، نہیں، نہیں۔ اپنے رشتے داراں نوں، اپنے بھائیاں نوں، اپنے گھر دیاں چوں کسے نوں، جیہڑا کوئی فری اے، تہاڈے کزناں دے وچوں، تہاڈے دوستاں دے وچوں، اوہدی ذمہ داری لاؤ، اوہدی ڈیوٹی لاؤ اور اوہ اپنی ذمہ داری دے نال، اپنے ہتھاں دے نال آ کے تے راشن تقسیم کرن اور جیہڑے لوک مستحق نیں، ضرورت مند نیں، اوہناں دے وچ مطلب آ کے تے اپنا حصہ پان۔ اور جنیاں وی تنظیماں نیں، فیر میں کہاں گا، جنیاں تحریکاں نیں، جنے ورکر نیں، چاہے کوئی انفرادی طور تے یا اداریاں دے نال اٹیچ ہو کے لگے نیں، سارے ہی قابل احترام نیں اور ساریاں نوں میں خراج تحسین پیش کرنا جو اپنی اپنی ذمہ داری، اپنی اپنی ڈیوٹی بڑے اچھے طریقے نال سر انجام دے رہے نیں۔ جس طرح آرمی دے، 1122 دے اور دوسرے جیہڑے افراد نیں، آفیسر نیں، ملازم نیں، بڑے اچھے طریقے دے نال اوہ اپنیاں ڈیوٹیاں سر انجام پئے دیندے نیں۔ اس مشکل حالات دے وچ سارے فرقہ پرستی نوں چھڈ کے، مذہب پرستی نوں چھڈ کے، علاقائی باتاں نوں چھڈ کے اور صوبائی باتاں نوں چھڈ کے اور سیاسی باتاں نوں چھڈ کے اور آپس دیاں لڑائیاں نوں چھڈ کے تے سانوں ساریاں نوں اکٹھیاں ہو کے تے ویکھنا ایہہ وے کہ ایہہ جیہڑا وقت چلدا پیا، سانوں کس چیز دی ضرورت اے۔ میں دعا گو ہاں، اللہ پاک دی ذات سانوں ساریاں نوں مشکل وقت چوں، مصیبت دے وچوں کڈھے اور آؤن والیاں بلاواں مصیبتاں دے وچوں سانوں محفوظ فرماوے۔ فیر میں کہنا کہ کوئی میں چندہ نہیں، کسے کولوں میں اپیل نہیں کردا کہ مینوں دیو، نہیں، آپی آپی خود اپنیاں بھائیاں نوں، دوستاں نوں، کزناں نوں وغیرہ وغیرہ اوہناں نوں بھیجو۔ لاہور والے، سیالکوٹ والے، گوجرانوالے، وزیر آباد والے یا جیہڑے جیہڑے وی اوہ علاقے جنہاں دے وچ سیلاب نہیں آیا یا اوہناں نوں اس سچویشن دا نہیں پتا، کدی آ کے تسیں جنوبی پنجاب دے وچ ایہہ صورتحال ویکھو تے یقین کرو روح کمب جاندی اے۔ ایسے ایسے مناظر میں ویکھے نیں کہ میں دس نہیں سکدا، میرے کول لفظ نہیں کہ میں تہانوں کیویں دساں کہ میں کیہڑا کیہڑا منظر ایتھے ویکھیا، جس طرح دی صورتحال۔